مہتاب زیادہ شوق نہ تھی وہ تے نہ کر اسمان تے دعوے متا نائب بطول دی ہک انگلی تے کو دو ٹکڑے کر جاوے بی بی آدھی مہتاب جہڑا نال میرے جے اپنی چمک دکھاوے ایک کرن ایندی کوہ تور وانگو کائنات دا رنگ بدلاوے میرے بزرگاں اس عشرے دیے آخری مجلس گو میں تھکا ہویا لیکن خدا پاک دی قسم ہے اہل بیت دے عشق والے مقام وچ میں کوئی تھکا ہویا نا اس واسطے میں چونکہ رات دی مجلس ہی نہیں پڑھی اس واسطے تھوڑا جا وقت میں رات دی مجلس پڑھدا تے وقت اس رات دی پڑھسا ماشاءاللہ میری سین نے چنو فرمایا چند دی آواز زبان حال دے نال عرض کرے نا چند آدھے اولے الامر دی دھیے اولے الامر دی بھیڑ میں کوئی کیا حکم دیتا ہی میری سینا دیے میرے حکم دے ویلے تو لنگ گئے مدینہ چھوڑ آئی اگر بی بی میں کو پتہ تا لگے میں کو کیا حکم دیتا ہی میری سینا دیے ہور تو کچھ نہ پیا دی یا پیا دیا میرے چاندی رات آخری تیرے نے تو حسن چمکارے میں رج کے چن کو نہیں دیتا کر مدھم ذرا رفتار بی بی آدھی اج تمی چن دے چاؤ گردو پیدس دینا ہاشمی تارے کل رات اے آمن والی رات کل رات موت دی بدلی وچ روپو شو ویسے سارے ملک صاحب مقرر عرض کریں میں اولے الامر دی دھییں حق دے امام دی دھییں تیرا ہر حکم میں منن واسطے تیار ہاں لیکن پہلے پتہ لگے مینوں حکم دتا کیا ہے میری سائنا دی ہور تو کچھ نہ پیا دی میرے حکم دیا رتی لگ گئی میں چاہیے کچھ پیا دیا میرے چاندی رات آخری تو حسن چمکا میں رج کے چل کو نہیں دکھا کر مدھم ذرا رفتا مٹھا تو بی بی آدھی اج تمی چند دے چاؤ گردو موجود ہاشمی تارے کل شام یہ غریبہ والی شام کل شام دے بدلا وچ شو چند آواز انشاءاللہ جڑے نیت لے کے آئے ہو سارا محرم بڑیاں مکانا دیتیاں نے اپنی سائن اج چھیکڑی مکان میں قربان ہو بی بی آدھی اج تمی چن دے جاؤ گردو پیدس دینا
تارے کل رات کو موت دے بدلا وچو کو ادادار آؤ میری سائن دا حکم سنیا چند آسمانی نے زبان حال دے نال چند عرض کریں دا سائن کمی بیشی میرے اختیار چ نہیں میں ہر رات دا ملازم سمجھائے گل کمی بیشی وداؤن گھٹاؤن میرے اختیار دی گل نہیں چونکہ میں رات دا ملازم سائن یا حکم رات نو دے جو رات مٹھی مٹھی دھمے تے میں مٹھا مٹھا ترا یعنی جیویں جیویں رات اپنی منزلیں طے کرنی میں اوے اوے ترے روڑ والے آؤ میری سائن رات داوی دے پاسے دیکھ کے بی بی یادیے عاشور دی شب ذرا سنبھل کے تر تے میرا دل ہے بہو آزاری تفسیر قرآن دے حرفا کو او میں کو دیکھڑ دے ایک بار بی بی یادی اے پارے میں نہیں بات کرنے توڑے ہاں مدھلا دکاری ہر حرف قرآن دا دیکھن دے تیکو آدھیے دردار ملک صاحب تکلیف نہ سمجھے میری سہنا دیے آسور دی شبو ذرا سنبھل کے میرا دل ہے بہو آزاری تفسیر قرآن دے ہر او میں کو دیکھن دے ایک بار بی بی یادی اے پارے میں نہیں بات پڑھنے توڑے ہاں مڈھلا تو کاری ہر حرف قرآن دا کر دے تیکو آدھی دردان سمجھ آ گئی میرے بزرگ دل کے آئینے میں ہے تصویر دوست جب ذرا گردن جھکائی دیکھ لی جنہاں دے دلائیں کربلا دا نقشہ ہے نا میرے نال پہنچو کربلا تھوڑا جا ذکر میں کر گیا دامی رات دا ہوں ذرا میں تفصیل دے نال پہلے دامی دا سمجھاواں تے وقت 11 دی رات دا تذکرہ کراں آپ ہی رواں تے تہانوں ہی رواں دی دعوت دیواں دامی دی رات میرے بھائیاں تساں کل گزاری کاسوا یومن وسر فیہ الحسین علیہ السلام امام فرمانے میرا باپ قربان ہوئے اس غریب بلا ناصر سے جڑا نامی محرم نو ہر پاسوں گھر چکا دی نامی دا لتھا اگھرات دامی دیا ترائے حصے میرے امام کیتے اس رات دے جڑا حصہ ہا نہ بھین دا خیمے چ بیٹھے بھین برا رل کی بھین دیے تمنا آئی جو میں اپنا حصہ رات دا اپنے ویر دے سامنے بہ کے اپنے مہمان بھرا دے تیرے دی جی بھر کے تلاوت کر لیں دے دی پئیے بھین بھرا دا چہرہ شریف بھرا دیا اکھیں خاک تے لگی ہوئی اور میں سچ گیا اچانک ایک خیمے دے وچوں آواز آئیے ہائے بابا اللہ دارو بھین بھرا اٹھن
عذابدار میرا امام پتر دے خیمے چاہے عابد نے کرواٹی بدلیے عابد دے تسے لباں تے وقت وہ جملہ آیا ہے ہائے بابا شبیر جہانگیر قریب آ کے فرمینے سجاد تس گھبرائی آواز آنے نہیں بابا جان خیر نبھدی پئی ہے میرا پتر وقت ہائے بابا کیوں کرے میں ڈر گئی تپ دا زور ہی آواز آنے نہیں قبلہ نبھدی پئی ہے میرا بچڑا وقت ہائے بابا کیوں کرے میں ازادارا سجادہ دل نہیں دل وچ غم بیماری دا نہ جیون دی کوئی آس میں کو بستر سے بے چین کی تئی بس پردے دے احساس سیدہ دائے دس مر گیا یا جیدہ تیری کمار دا زور عباس کیوں غیر کلام کرے دل بابا خیام دے آسے بڑی توجہ نال سن الاداروں سجاد عرض کرے دل بابا جی اسا دے خیمے دے ارد گرد آواز کہیں میڈیا پھپیاں روندیاں نے میں روون دی آواز باہر پئی ویندی ہے او لوگ بول دے انہاں دی آواز خیمے پئی آندیاں بابا میں غیرت مند ہاں میں غیر محرم دی آواز کیا کرا میں مجبور میری غیرت گوارا نہیں کریں دی بابا مہربانی کرو خیمے کچھ دور کروا دو میرا امام فرمائے میرا غریب بچڑا میرا پپیاں دا محافظ بچڑا آج دی رات رہن دے جی لیکن چونکہ غیر محرم انہاں دی آواز میں اپنے پردے داراں دے خیمے چ نہیں سن سکدا ازاداراں میرا امام فرمائے کچھ رات دا حصہ باقی ہے بند سمجھائے بھائی انائے مرمن رہے اللہ جانے ولدے سال میں نجیدہ ہو سا یا تو ہاڑے جو کوئی نہ ہو کیڑا پتہ ہے موت دا بند سمجھائے جلے پترا کے بابا کوئی خیمے دور چکر غیور امام فرمیندہ کچھ رات دا حصہ باقی ہے میرے پور دا صرف قیام کل رات جو خیمے بچ پونی جانے میں بدل نظام اجا وقت نہیں تیرے بولن دا میرے جی دے کر آرام تویں رکھوالا چھٹیاں دا تیری قسمت دے وچ شام او تویں رکھوالا میرا بچڑا تیری قسمت دے کرے نا انعام فرمینے کچھ رات دا حصہ باقی ہے میرے پورا صرف قیام کل رات جو خیمے بچ پونی میرا بچڑا کھلا میدان اگر کل دی رات خیمے بچ پونی جتھے مرضی آئی لاوے اج دی رات رہن دے اج میرا انتظام کل رات جو خیمے بچ پونی چادے بدل نظام اجا وقت نہیں تیرے بولن دا میری زندگی چکر آرام تویں رکھوالا میری بھین اجڑی دا میری قسمت دے وچ شاد سونی مکان دیتی نے وقت رہو میرا بچڑا
آج رات رہن دے کل خیمے بچپن نہیں تو کھلا میدان ہوتی میرا پتر جب مرضی چلا میں آزاد آ رہا میں عرض کرا گزر گئی اور رات جی میں گزری سجاد گزار چھوڑی چڑھائی قیامت دبی جڑا جو لہ گئے ایک بن پڑا عمر تے شمرن نے ابن زیاد دو میں بڑے بڑے بند زندگی پڑھے آپ لکھے گئے تو خدا پاک دی قسم ہے پنجابی دا سادہ بند جتنا ہوں پڑھن والا میں کوئی پسند ہے میں کلا پڑھ پڑھ کے روندا ہوں اج دی گردا عمر تے سمرن نے ابن زیاد دو لکھ کوفے کاغذ متے کہ دی داوی نے فتح پائی اساں پتر بطول دے انہیں کبھی نے لکھا ہے جبریل دے پر تے کمبل والے پہنی ریت گرب دے ست بھول گئی ہے یسرب والے کو کوئی وطن وسن دی رت میں سچ ادارہ کی لگتا چڑیا جی میں آؤ میں تو دن دی مجلے سے سنوا چکا بلا لکھا کی میں جدا پوری رسم ثقیف وچ کربل دے تھی گئی رونق خاتون دے ویڑے دی تیرا پتھرانا چٹی گئی جباغ بطول دی کل گلی او بھائیو خنجار دے ونڈی گئی ریحویر لٹی دادی سارا دی لتھا بھیڑ لٹی گئی ہوں میرے بھائی آؤ بھیڑ دے جنمیاں رتی آ گئی اندی گرد ویلا جب بھیڑی دا گھرا نہیں چاہیں جناب میں دی اما ٹھیک ہے تیرے ساڈے تے وڈے دے ایک بان کی فضا دی شان دا نہ پڑا انسان اتے جدا آویندی وچ کہیں وقت غریبی سداں وچ غربت دے چھوڑ میں دل سب رشتہ دار قریب شرما گئی رضوان دل باکو فضا دی نیک نصیبی جینال بطول دیا دیا دے دتی شام دی بد تہذیبی مروت دا ہر ایک دور راضی فضا دے نال وابستہ سر پہ کر گئی خاموشی 1400 میل کا رستہ دوسرا فرض میں کوئی بھول گیا ہے بس میرے بزرگ اور آخری جملہ کرا کافی انہیں اللہ قبول فرماوے اما پارا میں دے دیا کچھ رات وقت تم پہ دے میں اس کی وجہ یہ ہے جو ایک کربلا دی خوفناک جنگ دے ڈرے ہوئے بچے ایک ترے بھوک سجنا دا غم دیوار سی عباس دی آواز دے ہلے ہوئے جب تک غالی دی آواز نہ پہنچنے اے نیند نہ کرے سائن وقت کہیں دی آواز غالی وانگو ہے میری سائن بھی زین آبادی اما یہ ہور گل لیتا ہے میں نے اچھا بول لے میں جو شرما والی تھی بطول نہیں لیکن اگر میں اچھی بولا تو میں تھک گئی ابا ادادار آؤ میری سائن کھڑی ہوئی تمودی چوب یا ترٹو یا پپلا تلوار دلائے کے خیمے درد گرد پھرن لگ خیمے شاہ کھانا تبے دیر گرد پھر
میری سائن دے تسے لبا تو پہلی والی زندگی تھی یقین جانو زندگی پہلی والی خاتون دی تھی اج اچھا بولی خبردار الحافظ عرب دائرے راضی الحافظ الحفیظ جنہیں ساڑھے پاہدار خبردار پہلی باری میری سائن لفظ خبردار رکھے علادارہ ہو عرش حل گئے فرشتے آسمان سے ہو گیا دن تو جو بے پرواہ ہو مدینے والی ناراد پہرے کجا تو انہیں سامتوں سے تو تیری سائن ساری رات جاگ دے گزاری علادارہ تجھی والی میری سائن الحافظ دی آواز بلند کی تھی پورا جنت کرو نہیں آتی جنت کے دروازے ٹکرائے بے پرواہ اللہ کہیں دی آواز تیسری باری میری سائن لفظ خبردار مقصد ٹک 18 سال دے جوان دی لاش تڑپے بابا پارے دیون والا کون ہے شبیر فرمین اکبر پارا دیون والی پارن والی ماں نہیں بابا ہے تو میرے چاچے شیر عباس دی آواز تو میرا بچڑا کہے جو میری بھیڑ نو اچھا بول لے نہیں سنیا اگر میری بھیڑ اچھا بولے تو میری بھیڑ دی آواز سے میرے چاچے عباس دی تو میرے بابے علی دی آواز ہک کے حوصلہ ہے بھائی تھوڑا بڑی مکان پہ دیں باقی حوصلے اور عشق تھوڑا میں نرونی یقین دعا مانگنا اللہ تنو صحیح نیک بناوے کدے گناہ معاف بابا ایک میرے استاد عباس دی آواز سیدہ دن میرا بچڑا تیرے چاچے دی آواز میری بھیڑ دی آواز تیرے دادے دی آواز ہکے آنے جو پہن دربار تے بالا تو بھی سانگ تے نال ہو سے میرا بچڑا بھوپی دے خطبے سنے زنان آگتی ہے زینب دی آواز نہیں یہ سعدی دی آواز جڑی کوفے دے ممبر تے سن دے رہے ہیں چوتھی باری آواز میری سین بلند کی تھی علادارہ مدینے دے پاس دھوڑ اٹھی ہے زلفاں کھلی ہوئی تاج لہا کے کربلا دی خاک سے سٹ کے ادر زینب بھی نانا راضی میرے دین نو رنگ لاون والی میرے دین نو رنگ لائے علادارہ یاد رکھ رہے پنجویں باری آواز بی بی زینب نے الحافظ دی بلند کی تھی نجف کے پاس بھول اٹھی ہے زبان حال نال کے پڑھنا جی میں ذاکر پرانے پڑھ دیں ایک سوار تے میری سین دی تک پئی بی بی آدھی ایک کون اس ویلے آن والا سوار نہیں رکیا میری سین آدھی متا سمجھیں جو انہوں نے وارث کوئی نہیں اس وقت عباس دی بھیڑ پہاڑا پہ دیں دیے میں کو معمولی مقصور نہ سمجھے تو مہربانی کر جو لٹن والے تو اصا دیگر دیاں لٹی گئی ساڈے گھر صرف ہکا اسلام ہے اور کوئی شے ہکا دین باقی رہ گئے اور کوئی شے سوار نہیں رکیا میری سائن وقت پر میں نے سوار میں آدھی پہیا کوئی لٹن والے تو میرے بال ہو سم گئے سوار نہیں رکیا علادارہ ذاکر پڑھ دیں اللہ بہتر جان دے ممکن ہوئے سوار قریب آ گئی ہے میری سین دیکھو نا چادر مسلمان لہا کے لے گئے عرض میں کر گیا جو کربلا دی دھوڑ دا پردہ میری سین دے سارے ایک اچھا اے آستین چولے دی کھول کے میری سین نے ان سار دیوال کے دن دوسرے ہاتھ نال گھوڑے دے آگے چھت پا کے فرمائیں دیئے میں جان داؤں میں تو میں علی دی دھیاں عباس دی ہے سوار دا متھا کوش سے لگ گئے دھا نکل گئی ہے سوار آدھا ہے کہیں دی دھیے آوازہ میں علی دی دھیاں کہیں دی بھیڑ اگے میری سینا دی آئی میں حسن تے حسین دی بھیڑ آجا دی میں عباس دی بھیڑ آوازہ سوار نو کا بھٹا کے حضر زینب دی
سجاتا تیرا پیو علی میری زینہ دی بابا جگہ زینب گزر گئی ہے برا مر گئے خیمے جل گئے بابا اس نے نہ جب میرا مظلوم برا تصا لڑی رہی ہے علی فرمائے زینب میں کلا ہر دے میری سین دا وہ رکاب تے لگے رکاب نف کے لاون والے مر گئے نی زینب رکاب نپی ہی لہیا زینب ہون دے گلا بابا اسے لینا گلے میرا بھیرا تصا بریندہ رہا زینب گلے نہ دے زبان حال دے مطابق علی فرمائے نے کل ہی نہ پوچھ میری کلثوم نو ہی سد چا میری رقیہ نو ہی سد چا میری انوہا نو رباب نو ہی سد چا حروا نو ہی سد چا ساری میری دھی انوہ میرے کو لاؤ مت میں نو گلہ دے جو نہیں آیا ادادارا ساری سینی علی دے ارد گرد حالت بارے زبان حال دے مطابق آدھا سکینہ دی اکھ کھلی پتہ لگے جو علی آئے دور دی آئیے آگے دادے دے قدمت کھلا گیا دیو دادا میری ادیاں میرے دول گئے میرا بابا مارا گیا ایک باری سینے سے آج مارو آگو سکینہ تیرے مرد بدر مار علی فرمین زینب علی نے روح دی آواز آئی زینب انہاں بچے نو تو تسلی دے درد دا کالا تو سن یا تیرا ویر سنے میں نہ سن سکتا تے دسو تاری نبھی کیویں میری زہرا دی بابا ماں دھیا تو کچھ دیا پیو پترا تو کچھ دے اگر مجبور کرے نہیں تو وقت میں حجاب دے نال اتنے آدیاں نال پوچھو میں اجڑی جیوے میں گزرے دی رہیا مرویر گئے مک نسل گئی آج میں بیوارث تھئی بی بی آدیے ذرا پوچھ کلثوم رقیہ تو جیوے جھٹ میں بھیجی پئی جل جھڑکاوی ردے کاتلا تو ہن چپ کر کے بچ گئی علی فرمائے زینب ہن آپ کیوں نہیں آیا ہاں بابا نہیں آیا ایک باری میرے پاس دیکھو جیڑی تھوڑی جی روشنی نظر تو پیان ہن پوچھو میری دھیاں جی علی فرمائے میری بچی دس دی نبھی کی نے میری سونا دی پوچھو جی میں مائیں گزرے دی پیا جل جھڑکاوی دیا کاتلا دور چپ کر کے بچ گئی بس بھائی دعا دے اللہ قبول کرے میری دیا ہوں پوچھو خنجر دیا ضربیں میں 70 قدمہ دی وچ دھوئیاں دے لی رہی بابا آیا ہوں یہ دیکھو نا علی پیرا ہمیں کڑیاں کھولیاں فرمائے زینب کلثوم رقیہ رباب حروا جی میں گل دیکھو میں دیاں تھیاں الادار آؤ دل میری سہیلی علی دا گل میری سہیل طرف گیا دی تھی اجڑ گئی دادا کیا لال نشان کی علی فرمائے گلے جو دے دی پئی زینب تیرا تیرا کلا نہیں مار تیرے ویر دے گل تے میرا گلا میرے گل تے تیرے حسن بھرا دا گلا تیرے ویر دے گل تے تیری اما لہرا دا گلا تیری ماں دے گل تے تیرے نانے دا گلا تیرا ویر کلا نہیں مارا او شمر دا خنجر سب پنجا دے گل تے چل گیا بابا وقت ہوں جو آیا ہے علی فرمائے میں قبر چک آواز سنی ہے بابا کیڑی آواز سنی ہے علی فرمائے تیری آلہ سجدی حق لو زینب میں